اور کوئی روندہ ہو دے آنسو گگو منڈی جے ڈیگ دین، کوئی روندہ ہو دے آنسو جامعہ عثمانیہ دی صفاتے ڈیگ دین، کوئی روندہ ہو دے آنسو مکہ دیا گلیاں چے ڈیگ دین، کوئی روندہ ہو دے آنسو مدینے دیا گلیاں چے ڈیگ دین، کوئی روندہ ہو دے آنسو بیت اللہ چے ڈیگ دین، کوئی روندہ ہو دے آنسو جنت البقیع چے ڈیگ دین۔ میں کیا صدیق تیرے کیا کہنے، تو رونا تیرے آنسو چہرہ مصطفیٰ تے گر دین۔ الحمدللہ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ غیر مغفین ولا مودعین ولا مستغنن عنہ ربنا۔ اللہم صل علی محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ادھنا ایکو بند کر دیو، بالکل ایکو ادھی بند کر دیو، سون والا بھائی جی سن رہے تھے تے آواز ادھی کھول دیو۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی فعلیہ لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رانی او رعا مرانی۔ ہم قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک خالق راضی کے داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے کائنات دے ذرے ذرے دا دستگیر
علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی کہ وہ انشاءاللہ۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین صدر الاولا شمس الزہا مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدایت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحبوں اور ساتھیوں، تسا احباب نو اس بات دا علم ہے کہ مرکز حاضہ دے بانی و محتمم قاری ابو بکر صاحب جو کہ میرے عقب دے اندر تشریف فرمان ہے، انہوں نے دین دا بوٹا لگایا ہے جڑا آج ہرا بھرا ہو کے اپنی جوانی دے عالم دے اندر ہے۔ اتھے تواڈے بچے پڑھ دینے دین سکھ دینے کل نو دین سکھان گے، انہاں واسطے بھی صدقہ جاری ہے تے تواڈے واسطے بھی صدقہ جاری ہے۔ میں لاہوروں سفر کر کے آیا، ڈرائیور کوئی نہیں سی گڈی آپ چلا کے آیا، میں انہاں تھکیا نہیں جنہاں تسی تھکے ہو یار، تسی بولو دے صحیح نا جناب محمد۔ یہ بچے نبی پاک دی حدیثاں کل نو پڑھن گے، آج قرآن یاد کر رہے نے، یہ تواڈا بھی صدقہ جاری ہے تے قاری صاحب دعا کریا کرو۔ انہاں مساجد نو تواڈیاں دو چیزاں دی ضرورت ہے، ایک تواڈے تعاون دی ضرورت ہے، دوجا تواڈی دعاواں دی ضرورت ہے۔ گاہے بگاہے قاری صاحب جدو کہن ادو ہی نہیں، انہاں دے کہنے ہی نہیں۔ اللہ پاک نے حوصلہ قاری صاحب نو بڑا بلند دیتا ہے، آپ ہی تعاون کرنا چاہیے مدارس دے نال۔ کیوں؟ اتھے 1 روپیہ دے گا تے دنیا چ کنے گنا 10 گنا ملے گا، تے آخرت چ بولو 70 گنا۔ تے جے رمضان چ دیو گے تے دنیا چ 70 گنا تے آخرت چ 700 گنا۔ آئیے میں جو قرآن دی آیت مبارکہ مقدسہ مطہرہ تساں باپ دے سامنے تلاوت کی تھی، ایدہ مفہوم سمجھان تو پہلے تسی دیکھ رہے ہو بلکہ دیکھ چکے ہو، قاری عبدالشکور نجمی صاحب اس علاقے دی پہچان اسٹیج تے تشریف فرمانے، اللہ قاری ابو بکر صاحب، قاری عبدالوکیل صاحب اور انہاں دے دیگر رفقا عبدالشکور نجمی صاحب، اللہ سب دیاں جوانیاں دے اندر سب دے علم و فضل دے اندر اللہ پاک اپنی رحمتاں دا اپنی برکتاں دا نزول فرمائے۔ تو بہرحال میں جو گفتگو کرنا چاہنا آج یا میرا امتحان ہے یا تہاڈا امتحان ہے، گل ٹھیک ہے نا؟ یا میرا امتحان لینا تے قاری صاحب نے بلایا ہے تے یا تہاڈا امتحان لینا تسی سوندے ہو کہ نہیں سوندے؟ سو تے نہیں نہ رہندے، جا کے سوندے ہو نا۔ زندہ توجہ میرے بھائی، اللہ پاک نے تمام انبیاء نو دنیا چ بھیجیا ہے، پھر انہاں دے کتاباں نازل کیتی ہیں۔ تورات نبی موسیٰ تے آئی ہے، تورات دے اندر نبی موسیٰ دے صحابہ دا تذکرہ 11 مقامات تے آیا ہے، تے میرے پیغمبر دے 11 دا تورات چ تذکرہ 13 مقامات تے آیا ہے۔ انجیل نبی عیسیٰ تے آئی ہے، نبی عیسیٰ دے 11 دا تذکرہ 7 مرتبہ آیا انجیل دے اندر۔
تے میرے پیغمبر دے یاراں دا تذکرہ 11 مرتبہ ہے وَآتَيْنَا دَاوُودَ زَبُورًا اللہ نے سی نبی داود نو زبور دیتی ہے زبور دے اندر نبی داود دے ساتھیاں دا تذکرہ 3 مرتبہ آیا ہے تے میرے پیغمبر دے صحابہ دا تذکرہ 7 مرتبہ آیا ہے تے جڑا قرآن اللہ نے نازل کیتا ہے نا اپنے پیغمبر دے سینہ اطہر تے یہ دے اندر صحابہ دا ذکر 700 مرتبہ آیا ہے کنی مرتبہ آیا ہے 700 مرتبہ پھر نبی پاک دی حدیث فرمایا اللہ نے دلاں چے لوگاں دے جھانکے ہے اللہ نو اگر انبیاء دے دلاں تو بعد دل پسند آئے نے تے اپنے پیغمبر دے صحابہ دے آئے نے جیڑے آ بیٹھے نہیں او لا بیٹھے سارے جگ نو بھول پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے ہو کے سونے نبی تو فدا بیٹھے روم فارس چین چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری انہا ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے آئیے قرآن کی کہہ رہی ہے صحابہ دا تذکرہ قرآن نے جا بجا مقام تے کیتا ہے کوئی لمبی چوڑی گفتگو نہیں جامع اللہ پاک دی حمد و ثنا تو بعد میں اپنی بات نو بلا تخیر شروع کرنا چاہنا اس کائنات دے اندر ایک ٹولہ ایسا بھی ہے جو یہ بات دا اقرار کر دیں کہ نبی پاک دے دنیا تے جان تو بعد 4 تو 5 دین تے پکے رہے باقی سارے مرتد ہو گئے استغفر اللہ معاذ اللہ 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 ایدی مثال میرے ابا جی دیا کر دیں اندر زمزم دا پانی پیتا ہے نا بولو جنہ پیتا ہے ہوتے بولو ہون زمزم دا پانی جنہ نہیں پیتا اللہ انہوں نے پہلا دے زمزم دا پانی کہنا چھ پرنے ہیں پاکستان لے آنے ہیں لے آکے کئی سال رکھ چھڑنے ہیں نہ اس پانی دا رنگ بدل دا نہ ذائقہ بدل دا نہ دی بو بدل دی ذائقے بھی فرق نہیں آ رہا خوشبو بھی نہیں بدلی تے رنگ بھی نہیں تبدیل ہویا کیوں انہوں اڈی نبی اسماعیل دی لگی جنہوں نبی اسماعیل دی اڈی لگے او دا رنگ نہ بدلے ذائقہ نہ بدلے او دی خوشبو نہ بدلے تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے تے پسینہ بھی لگے بولو بدل سکتا ہے بولیے اولائک الذی نمتحن اللہ قلوبہم لِلتَّقْوَى لَهُمْ مَغْفِرَةٌ وَأَجْرٌ عَظِيمٌ نبی دا پسینہ کتنا اللہ ہے جنہیں پسینے نو نبی دے صحابات نبی دی صحابیات شیشیاں دے اندر بند کر لیا کر دے سن انس نبی علیہ السلام دا پسینہ شیشی دے اندر پہیا پاندیاں نے نبی پاک نو جاگ آ گئی فرمایا کی پہی کرنی ہے سونیا محبوبہ میرے کر دے اندر کستوری موجود ہے میں تواڈے پسینے نو کستوری دے اندر مکس کر دیاں گی سونیا تواڈے پسینے دی وجہ تو میری کستوری دے اندر خوشبو اور زیادہ پیدا ہو جائے گی حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اکھاں تو نبی نے صحابان دے نے عبداللہ نبی پاک نو کی میں لب لینے آندے نے میں کروں نکلنا مدینے دیاں گلیاں میں نو دس دیں دیاں نے تو آمینہ دلال محمد لنگے آوے آج دے پیر جڑی گلی جو لنگن سنڈے بھی لب دے بولو نہیں لب دے میرا پیغمبر جتھو گدرے نبی نے بھی آقا نو لب لیندے میں گل کر رہا سا نبی دے پسینے دی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے کر دوست مہمان آئے نا حضرت انس نے پونے دے اندر روٹیاں لپیٹ کے انہاں مہمانہ دے سامنے رکھیاں پونا گندہ سی مہمان کہن لگے انس یار پونا تے تو لینا سی نا
گندے پونے دے اندر روٹیاں رکھ دیتیاں نہیں. حضرت انس نے پونا چکیا روٹیاں دے اتوں بلدی تندوری دے اندر سٹ دیتا ہے. مہمان کہنے لگے انس غصہ کر گیا ہے, اسی تے آکھیا سی صاف کپڑا لے آنا سی. تھوڑی دیر گزری ہے, میرے انس نے وہی کپڑا تندوری جو چکیا ہے تے چاڑ دیاں لے آکے نہ روٹیاں دے اتے رکھ دیتا ہے. اے مہمان آندے نے انس ساڈی اکھ نے اج تو پہلے ایسا منظر نہیں دیکھیا, آگ جو کپڑا بچ گیا ہے. انس گل کی ہے کپڑا آگ جو کیویں بچ گیا ہے؟ انس آندے نے جے تسی پوچھ دے ہو تے میں دس دینا وا. ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے گھر آئے, آقا نو پسینہ آیا سی, نبی پاک نے پسینہ صاف کرن دے واسطے میرے کو رومال منگیا. میرے کو رومال کول موجود کوئی نہیں سی, میں روٹیاں تو پونا لا کے نبی پاک نو دے دیتا ہے. جندہ نبی نے دینا پسینہ صاف کیتا ہے, اس تو بعد میں کدی توتا نہیں جدوں میلا ہو جاندہ ہے انہوں آگ جو سٹ دینا وا. نبی دے پسینے دی برکتے نہیں ہے, میل سڑ جاندی ہے کپڑا بچ جاندہ ہے. اوے گگو منڈی دیا باسیا جس رومال نو پسینہ نبی دا لگے او آگ چ نہیں سڑ سکدا, تے جس سیابی نو نبی دا سینہ بھی لگے. بولو عالم نشرح لو کو سینہ میرے پیر دا. ہجے میں شروع ہو رہا تو ہی تھکے ہو یار, ذرا میرے نال کہو ہاں سبحان اللہ. جڑا بندہ ایک دفعہ سبحان اللہ کہندا ہے, نبی پاک نے فرمایا تھا جنت ایک درخت لگ جاندہ ہے. درخت کڈا کو وڈا کڈا کو اتنا آور ہے 500 سال تک اعلیٰ نسل دا کوڑا ناسدا رہے, او درخت دے سائے نو عبور نہیں کر سکدا, ایک کنارے تو دوجے کنارے تک نہیں پہنچ سکدا. کہو سبحان اللہ. کنے درخت اللہ لائے گا؟ علم نشرح لو کو سینہ میرے پیر دا, ود کستوریوں پسینہ میرے پیر دا. جیڑی گلی گیا او گلی مہکا گیا, جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. مدنی دے لبت کلام رب دا, کلام رب دا, بن کے رسول آیا کل جگ دا, کل جگ دا. بھلی ہوئی قوم نو وہ سدھے رائے پا گیا, جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. جیڑے جیڑے مدنی دے یار بن گے, جنتاں دے لوگوں حقدار بن گے. جیڑے جیڑے آقا دے او یار بن گے, جنتاں دے لوگوں حقدار بن گے. جنو جنو آقا سونا سینے نال لا گیا, جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. کون میرے نبی دے صحابہ؟ قرآن آمدہ الاولائک الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم. قرآن دا دوجا مقام فرمایا الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. ہجیڑی سمجھیا میرا دل کردہ ہے آدھسا نبی دے صحابہ کون نے؟ قرآن دا تیجا مقام فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون. یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم.
قرآن دا چوتھا مقام کون؟ میرے نبی دے صحابہ، صحابہ ہی نہیں بلکہ صحابیات کون نے؟ والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللَّهُ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ میں نہ تاندہ ترجمہ کیوں نہ کر دیا ترجمہ بولو کر دیا۔ شگردی جنہاں نے پیارے دی کی تھی، اساں بھی شگردی کی دی کرنی ہے، بولو نبی دے صحابہ دی دے صحابہ کی دی کی تھی ہے۔ شگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے دے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، میرے نبی دے صحابہ نو جو منداں بلاسی، قسم خدا دی جہنم نو جاسی۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم۔ اب ایکھو نا سانو موت بھی ہوندی ہے تو قرآن پڑھ دے ہوندی ہے۔ پچھلے سال قاری عبدالمتین اصغر صاحب بیگم کوٹ چونک دا اسٹیج ہے، یہی آیت پڑھ رہے سن، اولئک الذین امتحن اللہ قلوبہم۔ اے اسی دنیا تو جائیے تے زبان تے قرآن ہوئے، اے دنیا تو جان دنیا جی چہرے بدل جاندے نے۔ وہ سمجھ رہے ہو نا، کالی سوچ والے، کالے لباس والے، دنیا تو جان دنیا تے چہرے مس ہو جاندے۔ اور لوگوں جینا بھی اہل حدیث دا تے مرنا بھی، ساڑھے جنازے بھی ویکھن والے ہوندے۔ نہیں یقین تے مولانا عبدالسلام پٹھوی صاحب دا جنازہ دے، نہیں یقین تے میرے یزدانی شہید دا جنازہ دیکھ لے، نہیں یقین شیخ القرآن دا جنازہ دیکھ لے، نہیں یقین حافظ عبداللہ شیخ پوری صاحب دا دیکھ لے۔ بتی چونک بلا کو یا کہ نہیں کری صاحب؟ اللہ دعا کرو اللہ حق سمجھن دی توفیق عطا فرمائے۔ آپ قرآن دا 6واں مقام سناواں تے ایک یار دا تعارف کراواں تے اپنی گل نو مکاواں۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ ثانی اثنین اذ ہما فی الغار۔ حضرت ابوبکر آندے نے سونیاں تین خواہشاں میریاں نے اللہ نے تینیں پوریاں کر دیتیاں نے۔ پہلی خواہش کی ہے سونیاں بیٹی میری ہوئے تے نکاچ، بولو نکاچ تواڈے ہوئے گگو منڈی دے عباسیہ 3 دن جبریل ریشم دے رومال دے اندر اما عائشہ دی تصویر لے کے آندا رہیا ہے تے نالے آندا رہیا سونیاں اے تے تواڈی دنیا چ بھی بیوی ہے تے جنت چ بھی بیوی ہوئے گی۔ تے جدو اما جی عائشہ دے الزام لگا نا، جدی ذات دے اندر کوئی ایک دو صحابہ بھی حضرت حسان بھی آگئے، الزام لگا نا جدو تے نبی پاک نے حضرت علی کو مشورہ کیتا، علی تیرا کی خیال ہے؟ توجہ میرے وال فرمایا سونیا تانوں بیویاں دی کمی ہے، طلاق دیو نوی شادی کر لو۔
تے نبی پاک بڑے دکھی نے. حضرت عمر آئے, عمر تیرا کی خیال ہے؟ حضرت عمر آندے نے سونے مینوں ایک گل تے دسونا, تہاڈی اماں جی عائشہ نال شادی کنے کروائی ہے؟ تیری میری بیٹیاں دی شادی کوئی نائی کرواندا ہے, کوئی کسائی کرا رہا ہے, کوئی مسجد دا امام کروا رہا ہے. میں کیا صدیق دے گھرانے والے ہو, تہاڈیاں عظمتاں دے کیا کہنے. صدیق تیری بیٹی دی شادی دی واری آئے تے کروان والا عرشاں تو رب بولے اللہ اللہ اللہ. تے حضرت عمر آندے نے سونے مینوں ایک گل تے دسو نا, تہاڈی شادی کنے کروائی ہے؟ فرمایا عمر اللہ نے کروائی ہے. تے جیڑا عمر نے جواب دیتا ہے لکھا من سونا ہوئے تے لکھ کے لے جا. عمر آندے نے سونے جڑا رب تواڈے جسم تے گندی مکھی بہنا گوارا نہیں کردا, وہ تواڈے بستر تے گندی عورت کیویں بھیج سکدا ہے؟ تے اج کیا جاندا ہے عائشہ تو فی النار, اماں جی عائشہ جہنمی نے, استغفر اللہ معاذ اللہ. تو اماں جی عائشہ آندی ہے نا جدوں حضرت عبداللہ آئے نا میرے کو اجازت منگن واسطے کہ باپ عمر نے بھیجیا, عمر کہہ رہے ہیں میں اپنے یاراں نال دفن ہونا چاہنا. کتھے دفن ہونا چاہنا؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. میں جنت اپنے یاراں نال لیٹنا چاہنا, سونا چاہنا, قبر بنوانا چاہنا. تے اماں جی عائشہ فرماندیاں نے مینوں نا عمر دی او نیکی یاد آ گئی. اس لیے آندے نے کدی ماڑے وقتاں چ نہ کسی دا بھلا کر کے ویکھو. پہلی خواہش کی یہ بولو اماں جی بیٹی میری ہوئے, نبی دے نکاح چ ہوئے. تے دوجی خواہش کی ہے سونیا مال میرا ہوئے, اشارہ آمینہ دے لال دا ہوئے. پھر میں کیوں نہ کہہ دیاں دعا بھی کریا کر تے انج دی کریا کر. ساڈیاں تے دعاواں کیویں دیاں نے, میرا پتر وڈا ہو کے بڑا وڈا اداکار بنے گا, بہت بڑا سنگر بنے گا, گانے بولن والا بنے گا. میں کیا کرنا جو دل چاہے او مل جاوے, صدا کریے تا انج کریے. میرے صدیق نے جو چاہیا ملیا کہ نہیں بولو, مل گیا. پھر میں کیوں نہ کہا جو دل چاہے او مل جاوے, صدا کریے تا انج کریے. خدا قسمت بدل دے وے, دعا کریے تا انج کریے. حضرت ابو بکر نے دوجی خواہش سونیا مال میرا ہوئے, اشارہ تواڈا ہوئے. میرے صدیق نے جدو اسلام قبول کیتا ہے مکے دے اندر 8 دکاناں میرے صدیق دیاں کپڑے دیاں نے. ایک وقت تو آیا کہ مسجد نبوی دا سے نے نماز پڑھ کے حضرت ابو بکر بیٹھے نے, جڑا میرے صدیق نے کرتا پایا ہے اے دے فرنٹ دے اوتے 18 ٹانکے لگے نے. کنے ٹانکے لگے نے بولو؟ 18 ٹانکے لگے. کتھے 8 دکاناں مکے دے اندر. میرے صدیق تو بڑا تاجر کوئی نہیں نظر آندا جب تک اسلام نہیں آیا. تے جدو اسلام آیا انہاں اللہ دی راہ دیتا ہے. 18 ٹانکے لگے نے حضرت ابو بکر دے کرتے دے اوتے. آسمان تے رب نوں جلال آ گیا. فرمایا اے جبریل, جی جی رب جلیل کی حکم ہے. فرمایا ہنے چلا جا مدینے دے اندر, میرے پیغمبر نوں کہہ کے پوچھ کے تے آنا. سونیا صدیق نوں ایک تے میرا سلام کہہ دیو, تے دوجی گل صدیق نوں پوچھ کے دسو میں رب تے راضی بھی ہے کہ نہیں. علماء کہندے نے, خطباء کہندے نے, ادیب کہن گے, عتیق کہن گے, سارے کہن گے اللہ ساڈے تے راضی ہو جا. رب کہہ رہے ابو بکر میرے تے راضی ہو جا. حضرت جبریل آئے, فرمایا سونے اللہ نے سلام بھیجیا ہے. تے پھر باپ واسطے بھی سلام آیا. تے ایک دن نبی پاک بیٹھے نے حجرہ اماں جی عائشہ دے اندر, تے آقا فرماندے نے عائشہ جبریل کھڑا تیرے واسطے رب دا سلام لے کے آیا. تے اگلی گل فرمایا ابو بکر جبریل کہہ رہا ہے اللہ پوچھ رہے نے کیا سب کچھ اپنا لٹا کے رب تے راضی بھی ہے کہ نہیں. حضرت ابو بکر فبکا ابو بکر, ابو بکر رون لگا. سونیا اللہ نے کیا ہاں. فرمایا سونیا گواہ ہو جاؤ میں سارا کچھ لٹا کے رب تے راضی ہو گیا. آسمان تو آواز آئی ابو بکر صدیق تو سب کچھ لٹا کے راضی ہو گیا, میں تیرا سب کچھ لے کے راضی ہو گیا. تے تیجی خواہش سونیا چہرہ تہاڈا ہوئے,
اکھاں میریاں ہون یہ تین خواہشیں ہی بیان کر رہی ہیں حضرت ابو بکر دی چہرہ تہاڈا ہوئے تے اکھاں میریاں ہون مکے والے 2.5-3 سال نبی پاک نو شیب ابی طالب دی جیل چ بند رکھیا ہے آخری گل پھر گل ختم کریے 2.5-3 سال بند رکھیا ہے تے اللہ نے حکم دے فرمایا سونیا مکہ چھڑ کے کتے چلے جاؤ مدینے اللہ ہجرت دا ساتھی کون بنے گا معراج دا جبریل بنے ہے ہجرت دا کون بنے گا فرمایا سونیا صدیق بنے گا اللہ میں وہ دروازے تے چل کے جانا ہے کہ انہاں میرے دروازے تے چل کے آنا فرمایا سونیا معراج دا ساتھی تیرے دروازے تے چل کے آیا ہے ہجرت دے ساتھی دے دروازے تے تساں آپ چل کے جانا اللہ دروازہ کھٹکھٹایا من دکل باب کون ہے بھائی آقا فرمایا فقال انا محمد نبی پاک اندر گئے صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ نہ کول کھیڈن دیاں نے کھڈونے نا صحیح البخاری آقا فرماندے نے ابو بکر ذرا سائیڈ تے ہو تیرے نال گل کرنی اے بچی ہے ذرا سائیڈ تے راز نہ اٹھ کر دے کیا میرے صدیق دے کہنے فرمایا سونیا تسی گل کرو اے گھرانہ صدیق دا اے خون صدیق دا مرتے سکتا ہے دے اندر بے وفائی نہیں مرتے جائے گا سونیا تیرا راز آؤٹ نہیں کرے گا فرمایا صدیق اللہ نے آرڈر دیتا ہے ابو بکر نو نال لے لو تے مکہ چھڑ کے مدینے چلے جاؤ فرمایا سامان یار سونے میرا نام لے کے گیا فرمایا ہاں ابو بکر تو اتھے بھی حضرت ابو بکر ہون لگ پے فبقا ابو بکر تے روندے روندے کی آندے نے کاری یار صدیق تیاری ساڈی ازلاں تو یاری اجے بھی نہیں جاگے میں جان چھڑن لگا گل مکان لگے ہیں کاری یار صدیق تیاری ساڈی ازلاں تو یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو یاری حضرت ابو بکر روندے روندے آندے نے کی اگوں جواب دیتا ہے میری حاضر آقا جانے جند جان کرا قربانے میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو یاری چل دیا نبی پاک دے پیر سوج گئے پیرہ چ زخم ہو گئے تے حضرت ابو بکر دی اکھاں نگاماں پیاں کتھے حضرت نبی پاک دے قدماں دے تے کی آکھیا کیوں سوج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے میں بن جاواں تیری اسواری ساڈی ازلاں تو یاری تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چرساں چاڑی ساڈی ازلاں تو یاری صدیق کتے جڑیا نبی پاک دا بہت چوکے کندیا دے چوکے بولو غارے اللہ اتھے خالی بندہ نہیں چڑھ سکتا کاری صاحب خالی بندہ جیتے گوڑے گوڑے پیڑ کر دے انہوں کہیں نہیں چڑھ سکتا اللہ حضرت جبریل آیا نا فرمایا اللہ تیرے پیغمبر نو اپنے کندیا دے چوکے لے کے آواں 600 پارے حضرت جبریل نے فرمایا جبریل نہیں تیرے اندر نبوت دا وزن چکن دی طاقت نہیں اگر طاقت ہے تے اماں جی عائشہ دے بابے ابو بکر صدیق دے اندر ہن غار دے منہ تے پہنچے فرمایا سونیا رک جاؤ ذرا غار دی صفائی کر لو ذرا ٹھہر ونج سرکارے پہلے صاف کرے سانگارے کیوں مینوں جان جناب دی پیاری ساڈی ازلاں تو یاری اندر گئے جا کے موڑیاں تو چادر لائی پاڑ کے ہر کھوڑ دے لئی ایک کھوڑ رہ گئی ادھر کے اپنی ایڈی لگا لئی فرمایا سونے آ جاؤ ہن نبی پاک نے سر کتھے رکھے ابو بکر دی بولو تے ہن نبی پاک دا چہرہ ہے تے ابو بکر دی آنکھاں نے تے تیجی خواہش بھی پوری ہوئی ہے کہ نہیں یار اللہ ادھروں کالا ناگ آ گیا ابا جی آندے ہوندے نے ادھر کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں کھاندے تے آئی تے کالے نو بھی کٹھے وارا کھاندے بولو نہیں اے ڈنگ مار رہے ہیں ڈنگ کھاوے زہر پچاوے
پر پیر سراغ تو نہ چاوے کیوں ہے نیند حضور تے تاری ساڑی ازلاں تو اے یاری ایک نہ ذاکر کہنے لگا اے جی حضرت علی ویکھ لو پاک ہے کیوں نبی دے بستر تے ستا ہے نبی دے بستر تے میں کیا علی نبی دے بستر تے نہ بھی سوئے اسی پھر بھی پاک کرنے ہیں وہ آندے ہو کہ نہیں اے جی نبی پاک دی میں کیا بستر تے علی سوئے نبی دے علی پاک ہے تے بستر والا آپ جی دی گوچ سو جائے انہوں گالاں کاٹنا اے جی نبی پاک نے اپنی ایمانتا کنوں دیتی ہیں حضرت علی نو میں کیا علی نو ایمانتا نہ بھی دیتی ہیں اور میں پھر بھی پاک کرنا اگلی گل بھی کر دیا کیوں پاک کرنا اسی دے حضرت علی دا نام لے رہے ہیں وضو کر کے مسجد وڑ کے قرآن پڑھ کے لے رہے ہیں میں کہنا میرے مسلک دے علماء کہن گے لوگوں علی جنتی ہے کہ وہ بے شک اما جی فاطمہ جنتی نے حسن و حسین جنتی نے تیری زبان تے چھالے ہوئے نے تو ہی تے کہنا ابو بکر جنتی ہے عثمان جنتی ہے عمر جنتی ہے ماں جی ایسا جنتی نے احد تے بدر والے جنتی نے نبی دے 1,24,000 صحابہ سارے جنتی نے تو ہی تے کہنا اللہ اے جی نبی پاک دی ایمانتا علی کول میں کیا نبی دی ایمانتا علی کول تے رب دی ایمانت بولو کنا گول ہے حضرت ابو بکر کول پھر ادھر نیند آ گئی ہے نبی دے بستر سے بستر نرم سی نا تے ادھر نیند نہیں آئی اللہ تے نبی علیہ السلام دا یار پیرا پیا دیندہ ہے پھر میں کیوں نہ گواہ کا کہنے لگے ابو بکر کیوں پریشان ہونا ہے آنسو ڈگے کالا ناگ نے ڈنگ مار رہے ہیں پے در پے کئی ڈنگ مارے علماء نے لکھے ہیں 18 تو 19 ڈنگ مارے میرے صدیق دا رنگ سبز ہو گیا ہے آنسو اکھاں جو نکل پہ گود نہیں میرے صدیق نے ہلائی آنسو ڈگے تے کتھے کوئی روندہ ہو دے آنسو گگو منڈی جڑے گے دین کوئی روندہ ہو دے آنسو جامعہ عثمانیہ دی صفاتے ڈے دین کوئی روندہ ہو دے آنسو مکہ دیا گلیاں چڑے گے دین کوئی روندہ ہو دے آنسو مدینے دیا گلیاں چڑے گے دین کوئی روندہ ہو دے آنسو بیت اللہ چڑے گے دین کوئی روندہ ہو دے آنسو جنت البقیع چڑے گے دین میں کیا صدیق تیرے کیا کہنے تو رونا تیرے آنسو چہرہ مصطفیٰ تے گر دین اکھاں کھولیاں فرمایا صدیق کیوں ہے فرمایا سونا کالے ناگ نے ڈگ مارے فرمایا پریشان کیوں نہ دارو شفا بھی نہ لیے نبی پاک نے لب لگایا یہ کیڑا لب ہے جڑا عبداللہ ابن عتیق دی پنڈلی تے لگیا تے اللہ ٹوٹی پنڈلی بولو اللہ نے ٹوٹی پنڈلی ٹھیک کر دیتی ہے ایک کہن لگا ہے جو پنڈلی نبی پاک نے لب لگایا حضرت ابو بکر دی پنڈلی تے حضرت علی دی آنکھ تے جو آنکھ تے ایڈی دا فرق ہے وہی حضرت علی تے حضرت ابو بکر دی شان دا فرق میں کیا بیوقوفاں نوں سمجھ دے چھتر پینے چاہیے دے کہ نہیں فرمایا ابو بکر تیری آنکھ تے اس لئے تیری ایڈی تے اس لئے لب لا کے تور چلنا علی تیری آنکھاں تے لا کے تور چلنا ان آنکھاں نال میرے ابو بکر دے قدمہ وال ویندا جائیں جو میرا صدیق کردہ جائے پیچھے پیچھے کردہ جائیں تین راتا غار دا منظر صدیق دی گود نبی دا بستر نا پل سا عمرہ ساری ساڑی ازلاں توڑے یاری کی پسروری کرے بیانے پیا دسدا خود قرآن صدیق دی کار گزاری ساڑی ازلاں توڑے یاری وآخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار عذب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر السقما
رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما اللہ ساڑھے بیماراں صحتاں والیاں لمبیاں زندگیاں عطا فرما اللہ گھراں دے اندر ہسپتالاں دے اندر جتھے جتھے کوئی بیمار ہے اللہ اپنی رحمت دے نال صحت کاملہ عاجلہ نافعہ مستمرہ عطا فرما اللہ نافعہ مستمرہ عطا فرما اللہ جو ساڑھے فوت شدگان نے انہاں دی آخرت بہتر فرما اللہ میری والدہ دنیا تو چلیاں گئیاں میرے مامو جان دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبراں تحت نگاہ وسیع فرما اللہ میرے سمیت جنہ دے اور ماں باپ دنیا تو چلے گئے اللہ سب دے والدین دی قبر کو جنت دا باغ بنا جنت دا بغیچہ بنا اللہ کری ابو بکر صاحب دی کلی پریشانیاں دور فرما اللہ اس مرکز نو دین دا گہوارہ بنا اللہ اس مرکز نو دین دا قلعہ بنا اللہ اس مرکز دے وچوں محدث علماء پیدا فرما اللہ اس مرکز نو تا قیامت آباد فرما اللہ کاری ابو بکر صاحب دی محنتاں کوششاں کاوشاں قبول فرما اللہ اے علماء نہ محبت کر دینے اللہ تو انہاں نہ محبت فرما اللہ اے علماء نہ محبت کر دینے تو انہاں نہ محبت فرما اللہ اے علماء دے رہن سہن دا بندوبست کر دینے اللہ تو جنت دے اندر انہاں دے محل تیار فرما اللہ ساڈا سب دا مل کے بیٹھنا قبول فرما اللہ جو سنیا جو سنایا قبول و منظور فرما اللہ زبان دیا سختیاں تو محفوظ فرما اللہ سب دا اونا قبول فرما اللہ جو بے اولاد نہیں نیک سالے نورینہ اولاداں عطا فرما اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں باشرم باحیا با کردار بیٹیاں عطا فرما اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں اللہ حضرت اسماعیل دی سیرت جیسے بیٹے عطا فرما اللہ امام بخاری دی صورت جیسے نیک سالے بیٹے عطا فرما اللہ عبد شکور نجمی صاحب اڈی گرو فاقہ کاری عبدالوکیل صاحب اللہ انہا سب دی دین دی خدمات نو قبول فرما اللہ گناہگار بڑے اللہ گناہ ہو گئے اللہ تو اپنی رحمت دلال معافیاں دے کلم پھیر دے اللہ ساڑھے گناہاں دے اوپر اپنی معافیاں دے کلم پھیر دے اللہ ملک پاکستان دے حالات تے رحم فرما اللہ ملک پاکستان دے دشمنان نیست و نبود فرما اللہ سیلاب آیا ہے اللہ عذاب آیا ہے اللہ اس سیلاب تو جو نقصان ہویا لوگاں دا اللہ تو غیب دے خزانے جو مزدہ فرما اللہ جو تیرے اس گھر دے نال جامعہ عثمانیہ دے نال تعاون کر دینے اللہ سب دا تعاون کرنا قبول فرما اللہ جانی و مالی جی جس طرح دا بھی تعاون کر دینے اللہ تو قبول فرما اللہ جو دعاواں کرنی ہے قبول فرما اللہ جڑیاں نہیں مانگ سکے بن مانگے عطا فرما اللہ جو نہیں مانگ سکے بن مانگے عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین